کسے بندے دا ٹٹ گیا لوٹا۔ پہلاں مٹی دے لوٹے ہوندے سن۔ ہاں جی۔ اوہدا لوٹا ٹٹ گیا تے رون لگ پیا۔ رون لگ پیا، اچی اچی رون لگ پیا۔ گوانڈن آہندی اے، "وے مولوی وے، تیرا ککھ نہ رہے، کوئی مر گیا ای؟" تے اوس آکھیا، "مریا کوئی نہیں، لوٹا ٹٹ گیا۔" تے اوس آکھیا، "لوٹا ٹٹ گیا تے ہور لے آویں جا کے، ایڈے درد نال رونا پیا۔" اوس آکھیا، "بی بی، گل لوٹے دی نہیں۔ گل ایہہ وے، ایہنے میرا نگیج ویکھیا سی تے میں ایہدا گجا ساں۔ ہن نواں لوٹا لیاؤنا اے تے نویں نال نویں سرے واہ پینا اے۔" اوہ کسے پچھیا نا کسے وڈیری بی بی نوں، اوس آکھیا، "بی بی، ایہہ چول پرانے چنگے ہوندے نیں کہ جاں نویں چنگے ہوندے نیں؟" تے اوس آکھیا، "چول پرانے چنگے۔" ہاں۔ اوہ فیر اوہناں آکھیا، کہندے نیں لوک سیانے، سنگ چنگے نیں پرانے۔ واہ، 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 واہ۔ ہیں؟ کہندے نیں لوک سیانے، آہا، سنگ چنگے نیں پرانے۔ ہیں، ایہہ سنگ جیہڑے نیں، ہاں۔ اصل دے وچ کوشش ایہہ کرنی چاہیدی اے بھا جی، جیہڑا سنگ بنیا اے نا، ہاں جی۔ ایہہ بنیا رہوے۔ آہندا، بندہ مریا ہوندا سی تے نال گھر دے وی کم دسی ہوندیاں نیں بڈھیاں۔ ہاں۔ نہیں۔ ہاں، کیویں نہیں منڈے نوں کچھی پا۔ اوئے، ککھ نہیں رہیا۔ اے پتر، ایہنوں کچھی پا۔ آ چل، ایہنوں ایدھر، ایہہ بوہا ڈھو، اگوں پراں کو۔ پہلے وقت دے وچ نا بیبیاں لمے لمے گھنڈ کڈھدیاں سن۔ ہاں جی۔ اوہ جدوں گھنڈ کڈھ کے جاندیاں ہوندیاں سن نا کتے مرنے بھرنے تے یا اگے پچھے، تے اوہ سید فوت ہو گیا نا جدوں، تے اوتھے بیبیاں آئیاں مرنے دے اتے، تے اوہ اگے اک لگی سی بانہہ اڈیاں کر تے وین پاندی جاندی سی پئی۔ تے اوہ اگے اوہ حویلی دے وچوں لنگھ کے نا جانا سی، اگے قلعہ سی، اوہدا ٹھڈا لگا تے آہندیاں، "نہیں ویکھ کے آیو اگے قلعہ۔ میرے ماں پیو جمی اے۔" ڈگ کے کوئی شے نہ بنا لیو۔ اقبال صاحب نے آکھیا ہے کہ دکھ بانٹنے والی چیز نہیں۔ ہاں ہاں۔ دکھ بانٹنے والی چیز نہیں، لیکن پھر بھی کسی کے حال سے باخبر رہا کرو۔ اوہ اس واسطے اک بزرگ سن تے اوہناں دے دوست آئے اوہناں دے کول رات دے پچھلے ٹائم۔ جی، جی۔ آ کے دروازہ کھڑکایا۔ دروازہ کھڑکایا تے ایہہ اندروں گئے تے ایہناں نا، اوہ پہلاں ہوندا سی، ایہہ وی ہے بلکہ کہ پچھنا کون اے؟ جی، جی، جی۔ ایہناں پچھیا کون اے؟ تے اوہناں آکھیا میں واں۔ ہاں، ہاں۔ تے اوہناں آکھیا لنگھ آ اگانہہ فٹافٹ۔ ہاں جی۔ اوہ جیہڑے ویلے اندر گئے نا، ہاں جی۔ تے پہلاں اوہ پسار ہوندے سن۔ جی، جی۔ تے اوہناں دسیا وی مینوں ایہہ مجبوری بنی تے میں ایس اپنی لوڑ واسطے رات دے ایس ویلے تہاڈے کول حاضر ہویا۔ اوہناں آکھیا، ٹھیک اے، میرے کول تیرے درد دی دوا اے۔ کوئی پیسے اوہناں آکھے، اوہناں آکھیا، ٹھیک، میرے کول تیرے درد دی دوا ہے وے تے میں تیرے زخم تے مرہم رکھنا۔ جی، جی۔ اوہ اندر جا کے نا تے اپنی بیوی دے کول تے رون لگ پئے۔ تے واہوا روئے تے منہ چوں آواز نکل آئی، اچی اچی رون لگ پئے۔ تے بیوی آکھن لگی وی جے تہانوں نہیں پیسے دینے یا نہیں دل کردا، تہانوں کوئی بہانہ بوتا لا کے ٹال۔ رون والی ایہدے چ کیہڑی گل؟ اوہناں آکھیا، ایہہ پیسیاں توں نہیں روندا پیا، روندا اس گل توں آ پیا بئی اوہنوں آ کے اپنا حال دسنا پیا۔ میں ایڈا بے خبر رہیا واں کہ مینوں پتہ ہی نہیں کہ اوہ ایس ویلے ایسے اپنی پریشانی دے وچ۔ واہ۔ اج کل جیہڑی یاری اے، دوستی اے یا مطلب اک دوجے نال جیہڑے لاڈ ہوندے نیں، صرف ایہہ اوہ گلیں باتیں، ٹائم پاس اے، وقت گزاری اے۔ اک نے دوجے نوں آکھیا آئی لو you, اوہنے آکھیا آئی لو you to, اوہنے آکھیا تھری، فور، فائیو، اوہنے آکھیا ان لمیٹڈ اے۔ ماواں دھیاں بھبھا ردھا، ایہہ مٹھا نہیں مٹھا۔ اوہ بس ایہہ جیہڑیاں ہن پیار والیاں گلاں نیں، اوہ ہرکھ سندیہہ، اوہ جیہڑی کھچ تڑپ اے نا، اوہ تے ہن خونی رشتیاں چ نہیں لبھدی۔ اپنے جیہڑے سکے نیں، اوہ ہرکھ ہن نہیں لبھدا۔ خون سفید ہو گئے۔